جس گھر وچ ہووے ماں دی
تک لے صورت ماں دی او جے توں کعبہ تکنا ہوے تک لے صورت ماں دی تتیاں پردیس میں بابل پتران لئی جاگیران دکھ سکھ سینا ہائیو کچھ نہ کہنا تیاں شک پتر او ٹھنڈ اکھاں دی پر وچ کرے اجالا او سو پتر تم باری جا جتھے سونا جتھے سونا کمینی والا تے صدن باغی آیا بلبل بولے تے صدن باغ بہارا صدین صحبت یارا صدین مبے ہے حسن جوانی صدین صحبت